داولی دارو سو اصل گویا کی داغی و علتی ذکر بل آیت تیغا بودا ذالک الکتاب لا ریب فیہ ہدل للمتقین مویلو دہر آیت عنوان عنوان در آیت سے ترغیب للقرآن عظمت القرآن قرآن ترغبت ورکے رغبت سنگا خلق پا نظر کی دو قرآن بے والے بیان کے رغبت علیہ پیدا کی عظمت القرآن ضرورت القرآن دیوان تقریبوں کے بڑی تصویروں کے راڑی ضرورت تے دیتا لیکن خلق و اکثر قرآن شاہ تفضل ہے دی صورت دی آیت خلاصہ کے اثر دیا خلاصہ نے چھپری کی دری صفار خاصہ بیانی دو قرآن متعلق دعو خلاصہ ہی ہر آیت عنوان و خلاصہ کا مقصدی اول وصف پری کی روڑی ذالک الکتاب دویم بھائی لا رہے بفی دریم ہدل المتقین دید اگر چی علماء عربیت تو مفسرین اقوال کری چاویلی چی داد دری جملی چاویلی چی داد دو جملی دی چاویلی داد دو یو جملہ دا فاسح دار چی داد دری جملی دی زان زان دا تو دیو بس سرت تڑنشی بالکل مربوط تھی اول جملہ دا ذالک الکتاب دس مشارہ کل مبتدا شی رس مشار لے دا خبر پا دیوان راشی سڑے لہٰذا زید دم زید تھے نا مسما ذالک الکتاب قدرت دایا تو صاف ہے تو قرآن کریم صفتنا دلتے ہیں خود دریس صرف راوڑی خود قرآن کو صرف دادری صفتنا نہیں کر دل تما تفسیر کی راج مکڑی آیا تو ندار نئے تفسیر سے گمراجی تو قرآن کریم صفات سورت اعراف دو آیات سورت یونس اول آیات سورہ ہود اول آیات سورہ یوسف اول و دویم آیات سورت ابراہیم اول سورت کہف اول سورہ طہٰ دویم و دریم آیات سورت لقمان دویم دریم آیات سورت نمل اول و دویم آیات سورہ الف لام میم سجدہ دویم آیات سورت یاسین دویم آیات سورت سواد اول آیات سورت زمر اول آیات سورت مومن دویم آیات سورت حامیم سجدہ دویم و دریم سلورم آیات سورت زخرف دویم دریم سلورم آیات سورت دخان دویم دریم آیات سورت قاف اول آیات سورت جنم اول و دویم آیات سورت قدر اول آیات در آیتون کی اگر دینا دو قرآن صفتون را جمع کے دو دو سورتون پا اول سر کی سا آیتون دو سورتون پا مینس کی اگر مال در آ جمع کری دا طول آیتون چی را جمع کے دو دینا دو قرآن کریم صفتون راوال ہے خیر دو مقررات نازف کے مقررات اگر دیر صفتون جوڑی گی دو قرآن بیاوت تطور کے سو چکے نہ ٹول صفتنا پدے درو پدے درو کے بس راگیری دادت کم دری ذکر کری دیکھو سورہ بقران مدینی والا نئے سورت دے اگر جیو گردے خدے جامع جامع الفاظ ہوئے تو قرآن کریم پر صفات کے دری صفات راوڑی وہ جامع دیدا ٹول صفات ہو جگم قرآن کریم کی رسو تفصیل راضی دا کی در ساتھ دا مرجر دا جمی صفات دا بنائی چھ صرف دری صفتی ولی نور نشت سا نوستا خواہ پدے کی راجہ میں کی اول دے ذالک ستے اشارہ
اشار لا آیاتونو سورتونو تا چه سورت بقرہ نمخی نازل شوی دی کن تان ذالکہ اشارہ تم کی ریشی چی رستو نازلی گی فاعتبار دماغ سیان زلو دا قیدر کن حاضر ماو یجری سڑے ہوئی دو بو غاڑ دو لاری وی حاضر ماو یجری حسان چی اشارہ و کاغ وقت کیا قوف دائنا پیر شوی کن نا دا مستمر تا اشارہ دا چکا موجود دی آج رسو چلی دیتول تا اشارہ ذالک اندار قیدر ذالک دا کتاب آیتنا سورتنا جس نازل شی اور سب نازلین دا ٹول سری الکتاب یسفان ذالک خو نحو کیلی اشارہ بعید تراجی کا دا آیتنا سورتنا والے لری دیسا جواب دارے بھائی بھائی نحیانوں کو تفصیل نہیں کرے بہت وقت بھائی یو بہت دا مکانی جزے لری بل بہت دا مرتبی چاہے تعظیم و شان ذالک کا من دالوے شان والا آیاتون سورتون جنی نیوچت شان لے زمین دا فکر نڑی نیوچت دا سر الکتاب ودا پورے کتاب ہے الکتابوں الکتاب اسم جنس دے کل اسم جنس ذکر سی مراد دے نفر دے کاملی الکتاب معنی کتاب کامل دا پورا کتاب نحنان بخا سی بوے پا نحو کی کتاب لکھے پیز جز کتاب دے شرجامی مرجامی پر یہ شکایت ہے سی بوے خو امام دے رٹو نحنان سر پیان گران کتاب ہیں ذکر دی طالبان معاف کری ذکر آغاڑا خبر نہیں اول انم یہ خیر الکتاب لسی باوے الکتاب معنی کامل کتاب و باب دا نحو کے و باب دا صرف کے علم عربیت کی پورا کتاب کتاب اسی باوے پینز جزا کے نال کتاب دلتا قرآن کریم تو ہی پورا کتاب کاف دے بے کم زیشین بچوں بانے دلالت کئی قرآن کریم تو والے کتاب ہوئی دو کے دے کتاب و شکل کیوں سا وہ کہنا لوح محفوظ کے دے تو جمع ہے لوح محفوظ کے سورہ زخرف سلو آیت کی رہی انہو دا قرآن لدینا لعلی حکیم فی ام الکتاب دا قرآن دا اس کتاب سر رہے دے پر لوح محفوظ کی منصر اپروت دے گا سورہ واقعہ ہے کہ ہمیں انہو لقرآن کریم فی کتاب مکنون سکو تا کتاب دیل تشتک نہیں جانا دویم کتاب تو وہ مکتوب دے پا صحیفو دا ملائکو کے سا ملائک پا دے بانے مقرر سورة عبسہ کی راضی دیال سیاد کی فی صحف مکرمت مرفوعت متحرد بیعیدی سمرت سفرت انکرام برران ایسا لکھ لے گا درم دیا مکتوب لے بیا پس نزولنا پپانوں کے پاڑکو کے پپستکو کے دون پستکی و سرمنے او گٹے پری بس آبو لکھ گا کارزونا نم دے رہا ندارنگی جمع رے پسینہ دا نبی صلی اللہ علیہ وسلم کے اٹو جمع رے پسینہ دا بائی صحابہ کراموں کے باس دٹو لیاد صرف ہی سلور صاحب ہے لگ لئی گئی سہ کو ہر صحابی تیار دیو جنا سورت قیامت کے اللہ پل نبی تا خطاب کی انا علینا جمعہ بخاری مانا کی جمع ہو فی صدرک ساسینہ کی رائے جمع کو سورت عنکبوت کے انہم لفی آیاتم بیناتم فی صدور الذین اوتوا العلم دار علم والا پسینوں کی رائے جمع کتاب ہے دیو جن قرآن تیل کتاب ہے دی سورت پسر کی بیال کتاب ہے ذکر ہے گویا کے اشارہ چیٹول کتاب کو لا سکے
دا یو صورت چرے جامع دے دا مہمات دا دین، یہ دفتر دے عقیدے پکشتا، بدنی اعمال شتا، قلبی شتا، معاملات پکشتا، سیاسیات پکشتا، نکاح طلاق حدود قصاص نام سلشتا وکے کیا دسان مستقل کتاب شا داولن صفت شا ذالک الکتاب بس دار پورا کتاب دا دنیا والا سورہ کتاب نہیں چیری اگر پورا نہیں کدی امام بخاری کتاب راہ والے یو لے فتاوہ راہ والے تیرس جزری پندوس جزری تولے مسئلے پکیری سب نمگڑتیا پکی گئے اور گھر تفاصیر راہ والے خام خاصا مسئلہ ویہو کی یہو کہ وہ پاتشوی سا خبرہ نقطہ وغیرہ اور ہر چیز قرآن کریم نے دے کے حص نقصان نشتا الکامل طول علوم اور طول ہدایت پہ گشتا رہے دوہم صفت ذکر کی لا ریب فی اول صفت ثبوتی ندا دوہم تا صفت سلبی ہوئی مدحب دوڑ سر کی گا اگر دے او دار نشتا لا ریب فی بیادری جملے مخی جملے سے ربط پکار ہے جملے اول سر مربوطی یو ربط دانے دا جملہ علت تے دلیل دے دا پار زمان قبل قرآن کریم چرے کامل کتاب دے ولی کامل دے زکا دا ہر قسم ریب نہ پاک دے اور نشتوال دا ریب دے دا پورا کمالی کا کم کتاب کی شریف نہیں بسا کامل ہوں دے کامل شو یا برکت سن کے دیشی اول جملہ یو قیاس شدائے نتیجہ شبا دا قرآن کریم کامل کتاب ہے اور کامل کتاب آئے تو ایچ ریب پکے نہیں نلا ریب فیم پدے قرآن کے مریب نشتان دا دعا ہے تنوں کی ویلی سورہ یونس کے ودر سیاد کی لا ریب فی سورہ سجدہ علف لام میم سجدہ دائت بہم آیات کی لا ریب فی ہاں ریب ذکر کرے صفت دا منافقان اگر دری غلط راوڑے سورت توبہ پین سلوے سیاد سورت نور پنزو سیاد سورت حدیث سوار سیاد ریب دا منافقان صفت دے ریب کول دار یو دے ذکر کرے ریب دا کافران صفت دے سورت مومن سلور دے شاد وہ کرتے ہیں دا قرآن پبارکی ذکر کری مریب سر مریب سخلق دی دا قرآن پبارکی شک کی مریب کئی وہ کرتے دارا ہوئے اور مومنان کو صفت کی سورہ مدثر کی ہوئی یو دیشیار جی دی ریب نہ کہیں دری پزنون کے ریب نہیں لا ارتاب اللذین اوتو لیلو اوتو الكتاب اللذین آمنو لا ارتاب اللذین سورہ حجرات پینزل سیاد کی مئی دا مومن سڑی پزرک کے ریب نراجی سم لم یرتاب دا ٹول دا قرآن سر متعلق ہوئی ریب کی نشتا یا مقصد داشت ریب کی گیا منافقانی کافرانی شک مریب پکی کیا گئی آ مومن سڑی پزر کے حس قسم ریب نشتا حاصل دار کل قرآن کریم عدم دا ریب دا قیامت پبارک ذکر کی وہ قیامت کی شک نشتا اب آیا تین قرآن کی اولس کرتے رہ عوام بے ریب خبر ہے بے شک خبر اب قرآن یوم مسئلہ رہا قرآن کی کلی شکم نشتا دا قرآن کو مسئلہ دا قیامت کے لئے شک نشتا دے مطلب شک دا اللہ شہر دیتا نہ ہو کی لار نفل جنس ہوئی ریب نہ کی رہا
نکره چې دغه په سوق د نفي کې راشي ډیر عموم پیدا کوي کنه لارې با معنی هیڅ قسم رې پکې نشته هیڅ قسم هیڅ قسم سمانا نه په الفاظو کې شته نه معنی کې شته نه دې په صدق کې شته نه په نزول کې شته په هیڅ څه کې ځای رې نشته عرب سے عرب مادہ قرآن کریم کی پنجو دیش کرتا ذکر دا مادہ ارتیاب وغیرہ لفظ عرب کو صرف اطلس کرتا رہے عرب سے تو ابن الاسیر لکھی نہایت ابن الاسیر عرب آشک تو اس ادارے سر تہمتی تہمت منع اعتراض تامی شک دو اعتراض دے دربان دے خان در ترے ہوئے روح المانی دا سی ذکر کری اکثر بیا دا شک پزے کے استعمالی اکثر ولی دا شک بیا کل سبب شی دپار دا تہمت قرآن کی کل حادثی تو ولی شک انسان پریشان کئی بعض حادثے پہ انسان راشی نے پریشانی کی لگا رہے بل من قرآن کی رہ بل من حادثہ دمر بولے سبب دے دفاظ پریشان کیا ارے بدہ ہر مت ہوئی پرے بن کے معلوم اشو جاسل کی ماند تنگوا لی جا پشک سرز تنگی حوادث سر سڑے تنگی حیرانی کر ریب اصل کے شک نہ جدا ہے ذکر قرآن کی دا تاکید دا شک دا پارا مریب ذکر کی فی شک کی مریب فیو شیرین بیا مریب ولی ذکر کا شک عام دے اور ایک خاص دے شک دے مریب ان کو سڑے کو پریشان کیا کہے چاہیے سڑے گڑبڑ کی تنگ کیا اور دیو جن قرآن کریم دلی پمینس کے دا فرق طرف سے اشارہ کرے استعمالی فرق شک استعمال کرے صرف دا تردد پزے کے شکوی دیتا متساوی طرف ہیں ستا خبر یو طرف بانی یقین نہیں یار دا شک میں دے دعوٹی کی وہ کدابٹی کی منتقیا ویزا تصور دے تصدیق نہ حکم نہیں سب گیا ہر گلی چیز سڑی نے شک مرتبہ کی خالص شک دوار طرف ہو تو یو شانس کا ہے نہ پوئے گا موئی نہ پوئے گا داس سڑے چی پوئے کے داغت و طریقے قرآن ذکر کری اظہار تو شک یو اظہار تو شک دے بس سوال جی سڑی تو آئے تو ساشا چین کن تفیر بے ممانز نہ لے فَاسْأَلِ الَّذِينَ يَقْرَؤُونَ الْكِتَابَ مِنْ قَبْلِكَ سورہ یونس کی ہوئی سلور نوی آیات کہ شک دا چاہیے نہ تپوس دا علماء نہ کئی کر وہ تپوس اور شک دا لکی ہے شک کے مرض دے دوائی دا سر تپوس خواہ اسڑے تپوس نہ کئی نہ تم گئے تو بیان کہو گا نہ شک ازالہ راضی بل بیان یا ایوہ الناس ان کنتم فی شک من دینی فلا اعبد الذین تعبدون من دون اللہ سورہ یونس کے یوسف سلور کی ہوئی اور خلقوں کا ساس و شکی زمان دین پبارکی زمان دین وارے پا تفصیل سردان پوئے کے زمان ساتھی در و دے خلق ساتھی در حال تبوئی سورہ یونس کی شکی زکر ہے مشرکان نے تپوس کے رائے بھی اللہ اشتر خالق مالک دے تدبیر دو دنیا چلے پس سختے کی بھائی اللہ تعالیٰ تاواز کو رام درشے مصیبتوں نے تلرے کہیں بخبر ادا سے ہوں گا مایو مومنان ہم داسی ہوئی مشرکان ہم داسی ہوئی انداز فرق پری کسی سے شک سویل پیدائش پائے صورت کی ہوئی شک مکا ہے راشد شک ازالہ کو بویا اور ریب لفظ ہے ریب عریب جو قرآن کریم ذکر کرے نہ پانے کے طلب دا مقابلے کرے شکی تو سڑے نہ ہوئی راجا جی مناظرہ کو اب پوئے کوا
ریب چی کرے بیا تحدی کرے ان کن تم فی ریب ما انزلنا علی عبدنا فاتو بی سورت ریب والے بس مقابلہ کے سوال ہے ریب معلوم ہے شک خاص دے اور شک عام دے نفی تو خاص اور نفی عام نہ راضی کر قانون دے دل تیری لارے بمان ریب پکی رشتہ شک مقیدہ پکی رشتہ بولے نفس شک پکشتہ سب عام مفسرین دل تو جواب کرے یو جوابی یو حکمتی دوڑا وہ جدا جدا اس دکے جلانے نے ہمارا پاسان جواب اس دکڑے چی لارے بمان لا شک کا بس ریب دل تو بمان دا شک لے داشد قبیلی دا ذکر دا خاص مراد عام وہ سوال پہ دارے سوال کہ قرآن بھی اللہ شک کولے نہیں شک ہم عربی ہوگا دیکھتا حکمت ہوئی بھی آس حکمت دا بھی آگئی نرے بیان کرے دا نور علماء بیانی نور مفسرین لا ریب ولی لا شک کے ولی نہیں چھ لا ریب ہے جواب دارے خبر ہے چھ سڑے کی دا مخاطبینوں دا حال مطابق گئی مخاطبین دا قرآن کریم پا دغ وقت کی آخل کو چاہیے صرف شک والے نہیں بلکہ ریب والے ہو یہود و نصارا منافق خلق دیا جو جندہ سورت کی اور بسی ہوئے ان کن تم فی رہے بن دین دل ان کن تم فی شک نو کلام کے دا مخاطب رعایت بکائے دی تو بلاغت ہوئی بل سوال لے لا ریب فی ریب و قرآن کی بالکل نشتا سوال دار سنگ نشتا ریب کو ان کی خٹیر دی یہود و ریب کو نسوارا کو منکرین کو دل بعض خل کو جواب ورکڑے مسائل راضی اویدا نفی بماندہ نہیں لا ریب بانے لا ترتا مکو ہے ریب منگا ادا بھی ضرورت تعیل مکو اللہ لا ریب ویلی بولے اگر اللہ ترتا ویلے سے سکاکی اور تلخیص پر جواب کرے پائے امیان نہ پوئی سکاکی میں افتاح کی اداریں گے تلخیص نے افتاح دا قبیلے دا فرض دا موجود نہ دے پہنچ رہا دا معدوم ذکر چیز دلیل دا پار دے موجود نشتا ریب کا خلق ہو خود ریب دوبارہ اسے بس دلیل نہ ہوگا لاڑو فرس کو پشان تھا دادا دیبا نے آمیان والے نہ کوئی ابو حیان بحر المحیط کی لکھی دا سوال غلط تھے خلق جواب نے خود غلط دی سوال دسائل غلط تھے دی ہوئی مرتابین اشتا منگو یا اشتر ٹھیک تھا وجود دا مرتابین مستدم دے وجود دریب در داغی پزنوں کے نئے مستدم وجود دریب در پا قرآن کے یہ بانے سو چکے گا دل تقالہ دقبل کتاب نریب نے فی کئی ستار زنا میں خونہ نے فی کئی نریب فی دامت دب نئے چھ مرتابین نشترے شترے قریب داغی پزنوں کے رے ناغی تو ہی لاریب فی پدے قرآن کے حص ریب نشتر تا سولے پکے ریب ریب جوڑا رہے نہ ابو حیان ہوئی تو سرا اعتراض نہ واردی کی مڑو سو چکے اسی دان نے جواب انہیں جوڑ کے بس شور شکا پھن جو کرے گی ادا نکتہ درو سو بھائی وَإِن كُن تُم فِي رَيْبٍ انتے دانے ہوئی جی ان کا نفی ہے ریب ریب کی ہوئی نا کتا سو پر ریب کیے قرآن کیوں ریب نہیں سکا بیام گویلو دا سورت دا جامع صورت تھے دیکھیں جی کم لفظ روڑی اب جامع آئی مخیل اصول کی منگا قرآن کریم کے عوج امنشتا عوج قرآن کریم تا باطل امنشی راز دے مقابلے نشی کو لیں جل تے نفی درے بکڑا ولی نفی درے مستدیم دا نفی دا عوج نفی دا شبات و نفی دا بطلان تو اللہ ولار کرے چی تو ایسی حس ریب نشتا پر قرآن کریم کی نکو گوالے پکی نشتا مانے شبہات و شکونہ پکی نشوارے دے
اور بھائی کی دی ایمان تے اشارہ کر اصل قرآن کریم کے ٹولے مسلی بے رہ بری قطری و تری قطریات ندا ظلم مکر سے مقابل کی دا قرآن مقابلہ کی طرح زما استاد داسی ویلی امام داسی ویلی پیر صاحب داسی ویلی نرے خبر مقابلہ کی وہ پیش کرایا اور ظلم دے تعلیم پر کے پیش کیا لگا مشرکان مبتدین داسی گئی ریب والے کتاب قطری بگڑنا ہے آدھے کے ابل منطقی سوال ہو ریب و شک دا کو نسبتی امور دی مرکبات کی راجی دا تنش ریش فزید کے میں شک نشتا فزید کی شک دے نہ داغ صفت کی شک دے دا توفی ہے قرآن تراجے گا اخو یا مفرد شیر داغی جواب کو مفسرین دا گئی جدی سر بل نسبت آئی حد افروبازی وہ کرینہ دستور دہل تعمیم سے جدت ویم آیا جد دم جلالین وغیر لارے بفی پتی خبر کی جنہو منزل من اللہ شک نشت پرے کی چدا کتاب در اللہ طرفنا نازل شیر خبر اٹھی کی ہوئے اوپر ڈیل میں حضب تزم ضرورت را رہا بندہ ہے کو صرف دام و سرش سے پر نزول کی شک نشتا نا دد دو ذالک الکتاب ہو یا حکم نشت دا پورا کتاب ہے نلا رہے بفی نشتا ہے شک دری کتاب کو پورا والی کے بس در جملہ کی شک نشتا کا نی پا الفاظ کشتا نی پا معنیو کشتا نی مسائل و دلالات کشتا دیکھ نشتا گیا رہے درین صفت لے حدل للمتقین